اندے ہاتھ چ بھید دا پوچھڑ ہے میری کانڈ تے شیر دا سراج منیر دا چن چمکے چمکار حسین دے نا تھی گئے سراج منیر دا چن چمکے چمکار حسین دے نا تھی گئے چمکار حسین دے نا تھی گئے قبلہ نظامی صاحب آپ دی نظر دوجہ جملہ بھی اکرے نا چمکار حسین دے نا تھی گئے اسلام دی میم دے مکھڑے دا مسکار حسین اسلام دی میم دے مکھڑے دا مسکار حسین دے نا تھی گئے جندے ہاں اچ حاضر حق رہ دے حبدار حسین دے نا تھی گئے کائنات دا کل مختار نبی سردار حسین کائنات دا کل بڑی مہربانی کائنات دا کل مختار نبی سردار حسین دے سارے بولو سردار حسین دے نا تھی گئے دل دے نگین زمانہ نظر دے سخی شین شاہ آستانہ نظر دے اسلام دے جامع وارث گلینا نواز سے نظر دن یا نانا نظر دے اسلام دے جامع وارث گلینا نواز سے نظر دن یا نانا نظر دے حق سچ دی ہر مثال ہے نام حسین دے ساری نبی دیال ہے نام حسین دے حب حسین حاضر شرط بہشت ہے کیونکہ جنت دا انتقال ہے نام حسین جنت دا انتقال ہے نام حسین دے جنہ مرشد سید ست الحسنین نے اپنا سجاد فضاج بلند کر کے آکے سبحان اللہ ماشاءاللہ یہ سارا مجمع میرا پیر بھائی ہے تے سید دا نوکر ہے سبحان اللہ بالمہ آدھا پیاں جڑا سیدہ دا نوکر ہے بولے سبحان اللہ حسنین دا در درام تا نہیں جڑا آئے ہی در اون کھٹ کھا دے جنہ ہی در تو خیرات پینی گئے جھولیاں بھر انہاں کھٹ کھا دے جڑے ہاتھ آئے ہاتھ حسنین دے ہاتھ توڑے گئے ہن مر انہاں کھٹ کھا دے بس حاضر سائیں دے قدمے وچ جنہ رکھے سر انہاں کھٹ کھا دے بس حاضر سائیں دے قدمے وچ جنہ رکھے سر کچھ بندے نہیں بولے میرے مرشد دی شان سن کے تو میں انہاں گزارش پیا کرنا نہ تول برابر ہر کہیں کو کوئی پانی چاہے کوئی پاتھی چاہے کو اپنے حال چرا مانڈے نہ تول برابر ہر کہیں کو کوئی پانی چاہے کوئی پاتھی چاہے کو اپنے حال چرا مانڈے جڑا جڑے جرم دی ساتھی چاہے کر ڈھیر سلام دی عظمت کو جڑا قرب کمال دی ناتھی چاہے میرے ہاتھ کو حاضر ہاتھ نہ پائیں ہاتھ پیر حسنین دے ہاتھ میرے ہاتھ کو بڑی مہربانی میرے ہاتھ کو حاضر میرے ہاتھ کو حاضر ہاتھ نہ لائیں ہاتھ سبحان اللہ چشتی آدھے ایک بند بھی آوکھا جی آئے سنوا چاہ تو سارے 50 کو تو پڑھ چھوڑا میرے ہاتھ کو حاضر ہاتھ نہ لائیں ہاتھ پیر حسنین دے تے میں در سادات تے تہوں جھک داں این در تے ڈھیر دا ہاتھ ران دے اون پیش دی پیل پچامنی نہیں جاندہ یک دم زیر تے ہاتھ ران دے پڑھے لکھے بندے بولو ماشاءاللہ جڑے گرامر تو واقف ہے نو بولو ماشاءاللہ اون پیش دی پیل پچامنی نہیں صابر سائیں جاندہ یک دم زیر تے ہاتھ ران دے تے تہوں تک نہیں پوندی حاضر دی کیوں میرا مرد دلیر تے ہاتھ ران دے ان دے ہاتھ چ بھید دا پوچھڑ ہے میری کانڈ تے شیر دا ہاتھ سارے بولو سارے ماشاءاللہ نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ خلافت اچھاری نعرہ حیدری سارے بولو نعرہ حیدری نعرہ حیدری میں در سادات تے تہوں جھک داں این در تے ڈھیر دا ہاتھ رہن دے اون پیش دی پیل پچامنی نہیں جیندہ یک دم زیر تے ہاتھ رہن دے تے تہوں تک نہیں پوندی حاضر دی میرا مرد دلیر تے ہاتھ رہن دے اون دے ہاتھ چ بھید دا پوچھڑ ہے میری کانڈ تے شیر دا سارے بولو سارے سبحان اللہ تاؤں سبحان اللہ سارے بولو ماشاءاللہ تھر تھر کے آگ چھوڑو سبحان اللہ مسکرا کے آگ چھوڑو سبحان اللہ میں در سادات تے تہوں جھک داں این در تے ڈھیر دا ہاتھ ران دے اون پیش دی پیل پچامنی نہیں جاندہ یک دم زیر تے ہاتھ ران دے پیش اتے ہوں دے زیر کلے ہوں گے
اون پیش دی پیل پچامنی نہیں جہندا یکدم زیر تے ہاتھ رہن دے تے تہوں تک نہیں پوندی حاضر دی میرا مرد دلیر تے ہاتھ رہن دے اون دے ہاتھ وچ بھید دا پوچھڑ ہے میری کانڈ تے شیر دا ایک روندا ودے بیا رڑدا ودے سبحان اللہ اے صابر سے دو شیر لکھن تے اگو مکتا والا اے حاضر اے صابر اے دعاواں نال حاضر لکھے اے سارا انہاں سارا سانجا شیر ہے ایک روندا ودے بیا رڑدا ودے ناگ نیت دا دوہاں کو لڑدا ودے ایک روندا ودے بیا رڑدا ودے ناگ نیت دا دوہاں کو لڑدا ودے اوہ دا ایمان حاضر مکمل ودے جڑا صلوات 14 تے پڑھدا ودے اوہ دا ایمان حاضر مکمل ودے درود 5 تن تے جیڑا وی جڑا نوکر آل دا سیدادہ تیرے ذو کو سلام پیش کرے نا سبحان اللہ جے نیت ٹھیک ہوئے تا وصیت ٹھیک رکھی کر مخبر دی خبر سن کے خریت ٹھیک رکھی کر میرے حاضر عقیدے کو چھڑے سے تائیں دکھ لگسی علی مولا دنا سن کے طبیعت ٹھیک رکھی کر ماشاءاللہ محبت اللہ بڑی مہربانی جاؤ کلا نعرہ سن میں سو تے میں سرزمین میں جڑے شیر پڑھن اس واسطے پڑھن جڑا مرشد حسنین دا نوکر وال بولے سبحان اللہ ماشاءاللہ سرزمین لیا دی محبوب مسجد دے محبوب امام میری مراد جناب قاری محمد اسماعیل نظامی صاحب وہ تشریف گھنا سن تلاوت فرمائے سن جڑا بندہ قرآن سننا چاہتے اپنا سجاد فلاج بلند کر کے آکو سبحان اللہ کیا کرنا ہا اسا کیا کیتے ساکو ساری شان دا مول پوسی جو تھین خطانہ زندگی وچ پل پل نقصان دا مول پوسی با قول حدیث مبارک دے اوت ہر فرمان دا مول پوسی وجدہ حاضر حشر دا دی چرسی وط پاک قرآن دا مول پوسی تشریف گینا سن جناب قاری محمد اسماعیل نظامی صاحب وط بھی ذوق نعرہ